کربلا کے مسافر کو دیکھو، کربلا کے کربلا کو بچانے چلا ہے گھر لٹا کر نبی کا نواسا۔ اسی کی قربانی دے سکتے، ساڈی تے قربانی کوئی نہیں، ساڈا کی مال ہے، ساڈے کول تے وقت ہے تھوڑا جیا، او لا کے بیٹھے ہاں، کوئی خرچ کر کے بیٹھے ہاں۔ اے حسین ابن علی ہے جڑا تصور وچ پہنچ سکدا ہے، پہنچ جائے کر لٹا کر نبی کا نواسا، کر لٹا کر نبی کا نواسا، رب کے دین کو بچانے چلا ہے کر اٹھا کر نبی کا نواسا۔ جدو قافلہ نکلن لگا نا حضرات، دنیا دا رواج ہے دل تے ہاتھ رکھ کے، بالخصوص دھیاں تے بہناں والے میرا جملہ سن، باقی بھی سنو، لیکن جنہ دیاں دیاں پردیس اچ نے وہ اس گل نو زیادہ درد نال سمجھ سکدے۔ عزیز نبی وقار میرے مولا حسین، میں دعا کرنا اللہ کسے دی دھی نو پردیس اچ دکھ نہ دےوے، شالا پردیس اچ کسے دی بہن نو دکھ نہ ہووے۔ اللہ اکبر، دعا ہے درویش دی اللہ قبول فرما، صدقہ پاک حسین دیاں دھیاں دا کسے دی پردیسن دھی نو کسے دی پردیسن بہن نو دکھ نہ آوے۔ میرے مولا حسین چل لگن دنیا درواز، جدو دھیاں نو لوگ ٹور دے نے دھیاں دے سر تے ہاتھ رکھ کے، دھیاں ٹردیاں نے تے ماپے رخصت کر دے نے مدینے چ منظر عجیب، ایتھے باپ رخصت ہو رہے ہیں تی کلو کے رخصت کر دی پئی ہے۔ عزیزہ نے من سائم چشتی فرما دینے، گلی گلی مدینے دی چیخ اٹھی، جدو کربلا دا شاہ سوار ٹریا ٹریا، کوئی نہیں گھرانو چھڈ ایویں فاطمہ دا مائنوار ٹریا۔